چند لفظ ماتم دے آکھنے نو انہاں شریفاں دا ذکر ہے سیدادہ جنہ دے جندرے وجن تے چابیاں نہیں لدیاں ہائے کر کے رومن عظیم عبادت غریب دے غم وچ مراد پر گردا نواد مومنا میں اس حویلی دا ذکر پیا کرے نا جس حویلی چ پتراں دے منہ تے برکا دھیاں چادراں منگدیاں رہیاں بھیا میں سمجھایا نہیں ہے تیری توجہ نہ آئی جی میں نہ کراں پہاڑ جیڑا لفظ میں آکھے بزرگا جی سید میں نہ کراں او سویلی دا ذکر پیا کرے نا جے سویلی اچ پوتراں دے منہ تے برکے ہوویں دیاں چھتری شہراں چ اکھن چادر دے او جے بازار مکاں تا ولاں دسائیں آباد رہو آزادار حسین دے حسین دا واقعہ جھولی چاک دعا پیا کرے نا آمین آکھے اللہ جوان اولاد دا دکھ کینوں نہ دےوے او میریاں ماواں دیاں بہناں جتنیاں پردے وچ بیٹھیاں او میں دعا کرے نا شلا جوان بھراواں پتراں نوں سیرے پاؤ ایک گل میری یاد رکھیا ہے جدوں بھرا نوں سیرا پاون لگو اے کریم مدینے چکر آئے ترو کے آخیا ہے بیمار دی حسین دی تیری اپنی قسمت امیر بن کے غریباں دا ذکر بیٹھا سننا ہے جی میں نوکر ہاں رومیں اویں جویں علی دیاں دھیاں چاہدیاں پنے اویں جویں عطا ہے مدینے منہ کر کے آخیا ہے دی حسین دی تیری اپنی قسمت تو تا سکھ دی مر گئی ہے میں بھرا نوں سیرا پئی پہنیاں بھلا انہیں بھائی آزادار حسین دے سجاد شاہ جی پوری زندگی رو مناستے مرید حسین ایک لفظ کافی ہے میں دعا منگی ہے شالا جوان اولاد دو کھلا کین نہ دے وے آمین آکھی نے شاہ جی جڑی تاریخ میں پڑھی ہے کائنات اچ بھاویں ڈھیر پتراں دا پیو یعقوب نبی آ جدا یوسف نکھڑا ہے بلال بھرا انج رنا ہے اکھی سفید ہو گئیاں دہاڑی سفید ہو گئی ہے نبی جاندا ہی چاچا لگے 55 سال کتنا عرصہ سارے بولو کتنا عرصہ ماسٹر صاحب پہلے یعقوب نو 55 سال لگے جڑے بندے حیران نہیں بیٹھے مجلس وچ حاضر بیٹھے میں آدا پہلے یعقوب نو 55 سال لگے دعا یعقوب اے یعقوب کربلا جیندا نام حسین اسے دا پوتر شاہ جی یوسف کربلا جیندا نام علی اکبر او سیدا مرن والا لفظ پہلے یعقوب نو 55 سال لگے شاہ جی دوے یعقوب نو 55 سال نہیں مہینے نہیں ہفتے نہیں 55 دہاڑے نہیں 55 گھنٹے نہیں 55 منٹ نہیں 55 قدم لگے دہاڑی سفید میں کوئی پتھراں پہ پڑدا رومیں اویں جویں علی دیاں دھیاں چاہدیاں جی میں نہ کراں شاہ جی 55 قدم لگے تے دہاڑی سفید کرو سوال سجاد ہے در قدن ہوئی ہے جدا اکبر آکھے بابا میں لاندا پیاں ارکان دے بھار ٹر گیا دائی مینوں آون دے وے میری دید موک گئی ماتم کر زندگی دا پتہ نہیں آدھائی بابے نال بولیا میری کمر ترٹ گئی ہے بھلا انہیں بھائی سونی ہے کی تھی درجات بلندو من بابا بیدار مرحوم دے او فرمائندے نے لے پیا اکبر بلندا ودیا دے بولیا میری دید مک گئی ماما دھیاں بھائیاں تواڈے حصے دا وین ہے کر لویا ہے بابے ہری پردیان جدا شبیر پہنچے پہلے فوج اشکیا دیاں عورتاں بیٹھیاں ہیں ایک دو انو آدیاں بیٹھیاں جے دا سونا ہے دی اممہ مر گئی اس ماتم کر زندگی دا پتہ نہیں امیر من کے دیکھر بیٹھا سننا ہے ایک بڑھڑی اور آتے دو انو آدیاں انج نا آکھے نو داڑی ہون لگتی ہے دا بابا ہی مر گیا اسی
اور سیدہ معافی دے آئے شبیر نیڑے آ کیا دے مائیاں پردہ کرو اے لفظ ہے جس واسطے تکلیف دیتی آئی اور دادیاں کیڈا شریف ہے اس جنگل تے پردہ سیدہ دا جے سچی پوچھ دیا تہاڈا پردہ بچاون میری زینب جنگل چاہی بیٹھ بلاوی جی میں نو کرا او میری زینب جی بھائی جی میں تے تیرا انتظار پیا کرے شبیر آدائیو تہاڈا پردہ بچاون میری زینب جی بھین جنگل چائی بیٹھی شاہ جی ہون بڈھڑی عورت پوچھے کے لگتا سیدہ دا میں غریب دا پوترے اب ہمیں شیعہ تا شیعہ رہو جے سنیے تا سنی رہو عورت پوچھے کیوں مر آیا سیدہ دا اے بچاوا او نا بچدا عورت آدھی کے نا یا بچدا سیدہ دا نانے دا کلمہ نا بچدا عورت ماتم کر کے آدھی ہے تجھو کلمہ بدا بچانا تو کوئی حسین آباد رہو جی میں نو کرا رومے ہمیں جی میں علی دیاں دیاں چاہ لیاں اللہ دی قسم گرمی نہ مناوے سیدہ دا مجھے ذکر پیا کرے نا او دیاں دو میں ماما پردے جائیں بیٹھو سجاد شاہ میں اکبر دا ذکر کرا مومن بے پروائی کرے او متا پا لڑا لیا کہ تنو کیا پتا میں تینج پالائی جی میں شریف دیاں پلے دے آباد رہو جی میں نو کرا اور عطا دیئے دل نہیں منیندہ ایو جیا جوان مرے تے پیو بچے سیدہ دے پردہ کرو شاہ جی اور تا پردہ کیتا اوکھا لفظ شبیر سران دیا ہے سار چاہ کے جھولی پئے جڑے جوان اولاد آلے بیٹھے ہو پہلا بوسا حسین دیتے شاہ جی جدا پوتر دے منہ تو منہ جایا اس جی میں دورو بڈڑی کھلی آئی دویا نو آدھی مانو منجو اسے دا پوترے اور تا دیا نو تو تا منے دی نہ وے ہون کیوں آدھی ماتم کر کے آدھی جڑے ولے سامنے بیانا ڈاڑی کالی آئی امیر بن کے ذکر بیٹھا سن دائیں جی میں نو کرا جڑے ولے دا بہت سدیتا ہے ڈاڑی سفیدے اسے دا پوترے سن سے جی میں نوکر ہاں سید میں لکھ دفعہ امام فرمایا اکبر جی بابا سیدہ دے قیامت تائیں زندگی گھنا دے وہاں آدھے تائیں جائے بابے دے بعد زندگی دی ضرورت آخری لفظ میرے بادشاہ پوچھے اکبر تخت سلیمان منگا دے وہاں بامے زخمیاں میں حسینہ فرمائے دے نہیں بابا زیادی ہے میاں تیرے قدمہ دیے جنت میرا سارے سن سے اگر ماتم آستے تیار ہے میں لفظ آدا حسینہ دے کوئی شہ مانگ چاچا اکبر ہے دے بابا جے عطا کرے نئے میں نوہ بھین ملا چاہ جڑی ٹر دی آری میرے گالے چے بائی چھپے دی آئی میں نوہ دی آئی میں دی لام دی لال ماتم کر میں تیرا انتظار کھڑا کرے نا جی میں دی لام دی لالے جی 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 گانا بننی بان لے پلو کہے تو نہ بدھاویں جی میں نو کرا بابا من سغرا ملا سیدہ دا تیرے ماتم دے دا دا جملہ امام فرمایا میری انگلی دے وچالے ویک آدھے بابا تیری ماما دی قسم پورا مدینہ دس دے بھیڑ کا ہی نہیں فرمائیں دے نہ گھبرا جتھاں ٹر دی جا مٹی تے پیر لے آنی اس جات ویک جدہ پیو آکھے سنا مٹی تے ویک شاہ جی چھاتی آلا زخم بھولے آئیس ہاتھ چاہے اکبر پیو دے ہاتھ اچ پایا ہے سیدہ دا ہاتھ راک اتھائی ہوڑ لب پیا بابا تے بڑی مشکل نال سجاتی او بیٹھی رون دیئے نال دیواراں دے وہ اسگار دے چولے چولے ہاتھ راک اتھائی ہوڑ لب پیا بابا تے بڑی مشکل نال سجاتی او بیٹھی رون دیئے نال دیواراں دے وہ اسگار دے چولے اچھا چاہتی ہے
مگئی مری پڑھائی اوکھا تے باوے سوکھا شاہ جی آخری لفظ پوتر نو چاوڑ لگے حسین آدھے میں تیری منیے تو اے سدیا میں آیا غریب آدھے میں بڑھڑا تو جواد غریب آدھے تو اے سدیا میں آیا ہن میری بھین سدین دیے ہی بولے دا جول سن سے یا اچانک پاسے نالو آواز آندا ہے آئے بھین دی چادر حاضر ہے تے اکبر نو کفن پوائے آنکھیں اکبر کو تے کو کفن دیتا اج پالن والی ماں